تفسیر دوستہ جلالین پڑھ کے دیکھ لو، تفسیر امام فخر الدین رازی رحمت اللہ علیہ نے تفسیر کبیر 32 حصیاں دے اندر لکھی ہے، تو تفسیر کبیر پڑھ کے دیکھ لو، امام شوکانی رحمت اللہ علیہ دی تفسیر فتح القدیر پڑھ کے دیکھ لو، پیر کرم شاہ دی تفسیر ضیاء القرآن پڑھ کے دیکھ لو، تفسیر دوستہ جناب علامہ لوسی دی تفسیر روح المانی پڑھ کے دیکھ لو، تفسیر معارف القرآن پڑھ کے دیکھ لو، تفسیر القرآن لے کے آؤ، تفسیر دوستہ جناب دی احسن البیان لے کے آؤ، دنیا دی مایا ناز تفسیر لوگو، تفسیر ابن کثیر لے کے آؤ، تفسیر ابن جریر لے کے آؤ، تفسیر نیمی لے کے آؤ، تفسیر سنائی لے کے آؤ، تفسیر دوستاز کرنا چاہ رہا میں مسلمانوں از کرنا چاہ رہا میں سنائی لے کے آؤ، میں پابندی نہیں لگاندا ہوں، ہر مسلک دی تفسیر لے کے آؤ، سرکار مدینہ نو منوا لیو، اسی نبی کریم نو کنا کو پاک مننے آؤ، عرض کردہ پیا لوگو اج موضوع توبہ دا وے تے میں ابتدا دے اندر بات سمجھانا چاہ رہا میں کہ میرے نبی نو اللہ نے کنا کو پاک بنایا، تم ہی پاک نبی دا پاک غلام بن جاؤ، عرض کردہ پیا عزیزاں من ہر برائی تو توبہ کر جاؤ، میرا نبی کنا کو پاک ہے، انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، میرے محبر صادق نبی دی شان کی ہے، تفسیراں پڑھ کے دیکھ لاؤ، مسلمان عرض کرنا چاہ رہا میں سرکار امام الانبیاء رحمت للعالمین نبی نہ پیار کرنے والے آؤ، میرے محبر صادق نبی دی عزت عظمت نہ پیار کرنے والے آؤ، عرض کردہ میرے نبی دا دنیا دے اندر آنا بھی پا گئے، میرے نبی دا حسب بھی پا گئے، میرے نبی دا نسب بھی پا گئے، میرے نبی دی صورت بھی پا گئے، میرے نبی دی سیرت بھی پا گئے، میرے نبی دا بستر بھی پا گئے، میرے نبی دا اوڑنا بھی پا گئے، میرے محمد دا بچونا بھی پا گئے، میرے نبی دا بچپن بھی پا گئے، میرے نبی دا لڑکپن بھی پا گئے، میرے نبی دی جوانی بھی پا گئے، میرے نبی دا بڑھاپا بھی پا گئے، میرے نبی دیاں شادیاں بھی پا گئے، میرے نبی دیاں غمیاں بھی پا گئے، میرے نبی دیاں خوشیاں بھی پا گئے، میرے نبی دا ظاہر بھی پا گئے، میرے نبی دا باطن بھی پا گئے، میرے نبی دا قول بھی پا گئے، میرے نبی دا فعل بھی پا گئے، میرے نبی دی گفتار بھی پا گئے، میرے نبی دی رفتار بھی پا گئے، میرے نبی دا علم بھی پا گئے، میرے نبی دا حلم بھی پا گئے، میرے نبی دی بصارت بھی پا گئے، میرے نبی دی سماعت بھی پا گئے، میرے نبی دے ہونٹ بھی پا گئے، میرے نبی دا سینہ بھی پا گئے، میرے نبی دا پسینہ بھی پا گئے، میرے نبی دا لواب بھی پا گئے، میرے نبی دے اصحاب بھی پا گئے، میرے نبی دیاں بیویاں بھی پا گئے، میرے نبی دے بیٹے بھی پا گئے، میرے نبی دیاں بیٹیاں بھی پا گئے، میرے نبی دے نواسے بھی پا گئے، میرے نبی دیاں نواسیاں بھی پا گئے، میرے نبی دے دماد بھی پا گئے، میرے نبی دے صحاب بھی پا گئے، میں مک دی گل مکا دیواں، جتھے تو جمے او جگہ پلیت ہوندی ہے، جتھے میں جماں او جگہ پلیت ہوندی ہے، جتھے مفتی جمے او جگہ پلیت ہوندی ہے، جتھے ائمہ اربع جمن او جگہ پلیت ہوندی ہے، جتھے محدث جمن او جگہ پلیت ہوندی ہے، او دیاں قسماں خدا نہیں ہٹاندا مگر وہ زہا دے چہرے والے، واللیل دیاں زلفاں والے، مازاق دے کاجل والے، عالم نشہ دے سینے والے، حلیمہ دے راجلارے، احمد مجتبی محمد مصطفی محبوب رب المشرقین و رب المغربین جد الحسن والحسین مولانا و مولا ثقلین ابی القاسمی محمد ابن عبداللہ صلی اللہ علیہ وسلم دی عزت عظمت و قربان جاواں، کیا کمال کر دیا تو نے، اے میرے مولا اپنے نبی دی شان اندر ذرا دیکھ دے دی، جتھے تو میں جمے او جگہ پلیت ہوندی ہے، سن مدنی دا کیتا مسلک اہل حدیث دا کیتا، عرض کردا پیا عزیزاں من ایویں تے نہیں میں ادھر آیا، عرض کردا پیا مسلمانوں سرکار مدینہ نو منوا لیو، جتھے دنیا دار جمے جدیاں تو باتاں حجت مننا وے، او دی پیدائش دیاں قسماں رب نہیں اٹھاندا، او دی دوستا وفات گاہ دیاں قسماں رب نہیں اٹھاندا، مگر رب کریم نے فرمایا میرے نبی دا قول بھی پا گئے، میرے نبی دا فعل بھی پا گئے، جاؤ میں پاکستان چ چیلنج کرنا ہے، دنیا دی کسے عدالت چ لکھ کے دے دے کہ جنوں تو مننا وے او دا ظاہر بھی پاک او دا باطن بھی پاک، لکھ کے دے دے، اج ہی میں تیرا مسلک اختیار کراں گا، قیامت قائم ہو سکتی ہے مگر کوئی لکھ کے نہیں دے سکدا، میں لکھ کے دے سکدا ہوں، میرے نبی دا قول بھی پا گئے، میرے محمد دا فعل بھی پا گئے، میرے نبی دا ظاہر بھی پا گئے، میرے نبی دا باطن بھی پا گئے، میرے نبی دی صبح بھی پا گئے، میرے نبی دی شام بھی پا گئے، میرے نبی دا کفن بھی پا گئے، میرے نبی دا دفن بھی پا گئے، میرے نبی دا غسل بھی پا گئے، میرے نبی دا سونا بھی پا گئے، میرے نبی دا جاگنا بھی پا گئے، میرے نبی دی مسند بھی پا گئے، میرے نبی دا مصلی بھی پا گئے، میرے نبی دی تحریر بھی پا گئے، میرے نبی دی تقریر بھی پا گئے، میرے نبی دی امامت بھی پا گئے، میرے نبی دی خطابت بھی پا گئے، میرے نبی دی لطافت بھی پا گئے، میرے نبی دی سیاست بھی پا گئے، میرے نبی دا حلم بھی پا گئے، میرے نبی دا علم بھی پا گئے، میرے نبی دا کردار بھی پا گئے، میرے نبی دا
حیا بھی پا گئے، میرے نبی دی شرم بھی پا گئے، میرے نبی دا لینا بھی پا گئے، میرے نبی دا دینا بھی پا گئے، میرے نبی دی تجارت بھی پا گئے۔ میں مک دی گل مکا دیواں، جتھے تو جمے او جگہ پلیت ہوندی ہے، جتھے میں جماں او جگہ پلیت ہوندی ہے، مگر کملی والے دی شان وتینی والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ اے کملی والیا سونیا محبوبا میرے محمد دی پیدائش گاہ بھی پا کے، میرے محمد دی آرام بھی پا کے۔ عرض کردہ پیا عزیزاں من لفظی بات نہیں کرانگا، اگر خطیب ممبر تے بہ کے جھوٹ بولے او دی زبان کٹو، چور چوری کرے دے ہاتھ کٹو، جڑا ملوانا تیرا ایمان لٹے انہوں پنڈوں کڈو۔ ایمان دے ڈاکواں نو پنڈوں کرنا چاہیے وے۔ سید وارث شاہ نے گل بڑی پیاری لکھی ہے، نہ ویکھی پلیاں داڑیاں اے اندروں نہیں صفا، اے نہ دنیا لٹن واسطے متھے لے کساؤ۔ تسی ہن نہیں ویکھیا مولوی ڈیزل کئی نے، اوے ایتھے ایک مولوی کہہ دینا میں بے نماز دا جنازہ نہیں پڑھانا، دوجا آندا ہے تو پاسے ہو ہاں اورا مینوں 2000 دو میں کام سیدھا کرنا۔ صحیح گل اسی ویلے علماء سو ملن گے، ایک مولوی کہہ دے کہ میں جناب جی باجیاں والی برات والے دا میں نکاح نہیں پڑھنا کیونکہ میرے نبی دا نکاح سنت تے نبی پاک نے جدوں نکاح کیتا سی تو واجب وجے۔ دوجا کہے گا تو پاسے ہو، لاڑے نو کہے 5000 ادھر کر، تو جو مرضی کر، پڑھاؤ گے کہ نہیں؟ آرے شاہ نے لکھیا نہ ویکھی پلیاں داڑیاں اے اندروں نہیں سپاؤ، اے نہ دنیا ٹھگن واسطے متھے لے کساؤ۔ کیوں جی انجی ہے کہ نہیں؟ تے اگلی گل کہندے نے اینا قاضیاں میں ہیر وارث شاہ دے 3 مقابلے جتے نے، سن لو ٹیلی ویژن تے، اینا قاضیاں دا دین تے ایمان روٹیاں او شورا ڈولن کندا نال چگ چوکھان بوٹیاں، اتو شرع دے پابند وچوں نیتاں کھوٹیاں، اتو شرع دے پابند وچوں نیتاں کھوٹیاں۔ ایک گل سچی جے عرض کردہ ویرا ماڑے لی ہور پیار تے تگڑے لی، ہاں تگڑا مسیح تے کوئی گل کر لینا کوئی گل نہیں، کوئی گل تے ماڑا کرے نا مولوی انج او تو دیندا کی ہے، میں کو چنگا وے آکھے میں تینوں پھا دینا۔ صحیح گل۔ اور ایک ہی سب میں کھڑے ہو گئے محمود و ایاز، نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز۔ مسجد چاہ کے بھی فرق رکھنا ہے۔ فرمایا اج مکہ فتح آیا ہے، چھت کعبے دی ہوئے گی، تلیاں بلال دیاں ہون گیا۔ ہائے ہائے، اور رنگ دا کالا میرے نبی دے یار کہندے سی سونیا کاش اج اسی چابیاں پھڑ کے کعبے دی چھت تے اذان پڑھ دے، پر نہ مکڑا نہ مکڑے دا دل ویکھ دے، اللہ پاک جے ویکھن تے دل ویکھ دے، نہ مکڑا نہ مکڑے دا دل ویکھ دے، اللہ بالے جے ویکھن تے دل ویکھ دے۔ تے اسی اسلام بھی لینی ہوئے پہلو وینے پارٹی سامی پاری ہے۔ صحیح گل سان حال دعا کرو اللہ ہدایت نصیب فرما دے، کبھی تھکے تے نہیں جے ہم موت لیڑے لا دو اللہ قبول فرمائے۔ آؤ ذرا ایمان تازہ میں اللہ راضی ہوئے میرے مدنی تاجدار نہ پیار کرنے والے ہو، عادت کردہ پیا میں محبت دینا دوست آؤ نہ جی بڑی محبت نہ شعر بھی پڑھنے، قرآن بھی پڑھنا، حدیث بھی پڑھنی ہے تاکہ دوست آج کرنا چاہ رہے ہیں قرآن دی تشریح میں شعر انل بھی کردہ جاواں گا، دین اسلام نو منوا لے ہو۔ آؤ ذرا میرے مدنی تاج اللہ نے اے مینوں سعادت دیتی ہے، پچھلے سال ویاڑی دے اندر میں 7 گھنٹے 31 دسمبر نو تقریر کر کے آیا میں
لگاتار تسلسل دے نال کر کے 31 دسمبر نو، پر اج او دسمبر دا دن نہیں گا، گھبرا نہ جایا جے، آؤ ذرا ایمان تازہ وے، اللہ راضی ہوے، میرے کملی والے نبی نہ پیار کرن والے ہو، اج پہلی ملاقات ہے، جے تیرے مائنڈ دے خلاف کوئی بات میرے کول نکل جاوے خدا واسطے معاف کر دویں، تے جے نام ہی کریں گا تے میرا ٹانگا کڑا سڑکوں لا دینا۔ حاضرات کردہ پیا عزیزان من، میرے مدنی تاجدار نہ پیار کرنے والے ہو مسلمانوں، عرض کرنا چاہ رہے اللہ کریم نے اپنے نبی دے بارے کیا مقام بیان کیتا وے، سارے جگ نوں کیا وے،